سے دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائے فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرا ودلیلم وعینا حتی تسکنہ ارزقا طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا محمود بحق محمد المصطفیٰ، یا اعلیٰ بحق علی المرتضیٰ، یا فاتر بحق سیدہ سلام اللہ علیہا، یا محسن بحق حسن المجتبیٰ، یا قدیم الاحسان بحق حسین علیہ السلام۔ مالک چوڑند صدقہ حاضرین دا صف مظلوم تٹورایا قدم قدم عبادت عظیم شمار فرما۔ جتنے حاضرین صف حسین تے آئین مالک انہ دے مرحومین دے درجات بلند فرما، پریشانیاں دور فرما، رزق مالچ اضافہ فرما۔ مالک ذکر دا صدقہ انجمن در عباس کو سلامت فرما۔ مالک انہ دی سعی و کوشش و محنت اپنی برگاہ منظور تے مقبول فرما۔ جو جو عزادران مظلوم کربلا اس انجمن نال تعامل کر رہے ہیں، مالک انہ دی زندگی دراز فرما۔ جڑیاں جھولیاں اولاد وستے سکھ دیاں، مالک حیاتیاں والے ماتمی پتر نصیب فرما۔ پر اشوب زمانے ذکر دی آپ حفاظت فرما۔ مالک بھین تے بھرا دی زواری نصیب فرما۔ پہلی اور آخری دعا، یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور القائم الحجت۔ بآواز بلند صلوات پڑھو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، دوئیں ہاتھ بلند کر کے کل ایمان نعرہ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دشمنات لعنت، خاندان تطہیر تے بآواز بلند صلوات پڑھو۔ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا تے صلوات۔ الحمدللہ الذی نبرا قلوبنا بولایت آل محمد صلوات۔ ونبرا قلوبنا بمصائب الحسین مظلوم دی ذات صلوات۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين صلوات۔ الصلاة والسلام على سيدات جدہ وسدی آئی جتنے عزادار آئے بیٹھے ہو، جدہ محمد دی یتیم ہوئی مظلومت المحرومت ان حق میراث ابی التی قالت صبت علی مشائب لو انہا صبت علی الایام سرنا لیا عربی دے لفظ بہت بڑا مشائب ہے۔
رو کے آدھی آئی بابا جڑے دروازے تے رکدا ہے اسے دروازے نو بھال لگ گئی آئی وَأَوْلَادِ طَيِّبِينَ طَاهِرِينَ لِلْحَسَنِ الْمَعْصُومِ الْمَصْمُومِ جلال پورا لیو مسموم وادھیں جنو کئی بار زہر ملے جیندہ جنازہ قبرستان واپس ولے والحسین الغریب المظلوم غریب تے مظلوم وادھنی جڑا 3.5 گھنٹائیں چکتر لاش کلے چھاوے ودہ ٹردہ نانکیاں گلیاں وچ تے آج کڑی وار حسین دے دھے وال وال روزہ ہائے نانے دا حس دل ڈاڑھا بے چین روئیں دی کڑی گالے کائیں ویلے پکاڑ دیواراں کو تے ایک کردائے غمدہ وینے سیدہ دے میڈینے بھوین دی پردیس دے ویچ جے نال نہ ہوں دی اما بعدو بسم اللہ الرحمن الرحیم الامام اماما ولو کان صبیا صلوات دعا ہے خلاق اعظم تو تمام محبان آل محمد دا اس مقدس بارگاہ ٹرایا اپنی بارگاہ منظور تے مقبول فرماوے میرا دل چاندے عشق دی نماز دیاں دوہیں رکعتاں مکمل نہ کر چھوڑوں تھوڑا تھوڑا میرے نال بلندے آسو کیونکہ جیڑی زبان 14 دے ذکر چ بلندی ہے معصوم فرمیندن زبان دے گناہ معاف تھی ویندن کیونکہ جیڑی زبان چوک بازار دنیا دیاں محفلیں چ بولے تے ذکر علی چ نہ بولے ایسی زبان دا فائدہ ہی کوئی نہیں تھوڑا آواز کھلے سے بھائی 6ویں لال ولایت کو لکھ بندہ آئے ادھے مولا جدہ توڑے ڈاڈے علی دا نا سندہ میڈا ہاں ٹھر ویندہ ہے جدہ توڑے ڈاڈے علی دا نا سندہ میں نے بڑی خوشی محسوس ہوں دیئے میڈا ہاں ٹھر ویندے مولا فرمیندن وقت میں تیرے ذمہ 2 کم پیا لینا قدمت حتلا کیا دے مولا کیڑے 2 کم فرمیندن مسجد چ لگا ونجے اللہ دا سجدہ ادا کریں گھر لگا ونجے ماں دا شکریہ ادا کریں اے ہاں سلامت یار ہاں سلامت زندگی اندر آ مسجد لگا ونجے اللہ دا سجدہ ادا کریں گھر لگا ونجے ماں دا شکریہ ادا کریں آکھن والا عام نہیں نبیان دا سلطان نبیے جہن دی زبان دا قصیدہ اللہ دا قرآن پڑھ دے مالکہ دے وما ینتقو عن الہوا ان ہوا الا وحی یوحا او آدھے اے میرا حبیب مصطفیٰ زبان تیری ہے مگر بلیندی میں اللہ دے حکم نال ہے زبان تے مصطفیٰ دیئے مگر بلیندی میں اللہ دے حکم نالے او نبیان دا سلطان پیا فرمیندے الامام و امامن ولو کان صبیہ امام امام ہوندے چاہے ماں دی جھولی اچ کیوں نہ جلال پور بھٹیاں گرد و نوات آئے مومنین پہلی 70 فضیلت دی بیدنان توڑے ذہنہ دی نظر کراں حق دا امام شیر خدا علی مرتضی تیرا تے میرا پہلا امام ممبر کوفہ تے جلوہ فگن ہو جائے ممبر کوفہ چو آواز بھی آندھائے آج میڈے ہوتے حق بیٹھائے سچ بیٹھائے شیعان دا پہلا علی بیٹھائے
औखा करेंदा अज मेरे उत्ते हक बैठा है सच बैठा है शियां दा पहला अली बैठा है न्याज़े हुसैन तवज्जो मिंबर दे सज्जे पासे पूरी कायनात दे हुस्न जमाल सखावत दा मजहर मौला हसन बैठा है सलामत हूँ ये हस सलामत हूँ मैं हस सलामत हूँ मिंबर दे बे पासे भाईजान पूरी कायनात दी सब्र शकीबाई तहम्मुल दा मुजस्मा मौला हुसैन बैठा है हुण जेड़े गाजी दे मुरीद बैठे सर चवाए मिंबर दे सामने अली दा ओ पुत्र बैठा है कहंदे थे अली को इतना नाज हाई अगर जंग सिफीन च लड़दा वदा होवे हा पता ना लगदा अली वदा लड़दा या अब्बास वदा हज सलामत यार हज सलामत जिंदगी अंदर आजम जिंदगी अंदर आजम पता ना लगदा अली वदा लड़दा है या अब्बास वदा लड़दा अली बादशाह मिंबर कूफा ते जलवा फिगान मैं आदराना असा अगर सुबह अव्वल तो लेके शाम अबद तक अपना सर सजदे च रख के उस मालिक दा क़यामत तक शुक्रिया अदा करो साडा शुक्रिया थोड़ा है उस मालिक दा एहसान ढेर है जो अली जैसा इमाम अता कीते यार अली बादशाह मिंबर कूफा ते जलवा फिगन अली ने दावा कीता है अली फरमांदन सलोनी सलोनी कबल अन तफकिदूनी मा इन शेतुम अली मिंबर कूफा ते बह के आखे पुछो पुछो मैं अली आसमाना दे रस्ते जमीन नालों बेहतर जानदा अली फरमांदन तुरात ले आओ तुरात च जवाब देवा ज़बूर ले आओ ज़बूर च जवाब देवा इंजील ले आओ इंजील चो जवाब देवा अहले कुरान आओ कुरान चो जवाब देवा अच्छा अली बादशाह ने मिंबर ते बह के कीता दावा हुण देख सा केड़ा बंदा हाजिर बैठे केड़ा गैर हाजिर बैठे अली कीता दावा खब्बे पासों एक बंदा उठे आदा या अली मैं तुहाडी रियाया चुआ या अली मैं तुहाडी रियाया चुआ या अली मैं तुहाडी रियाया चुआ बंदा न बोला मैं को अरमान लग सी अली इंदे पासे डिठा ही नहीं फरमांदन अक्ल दा इलाज कर जमाना हो सकदा है तू साडा हो ही नहीं सकदा सलामत जिंदगी अंदर आ फरमांदन जमाना अल्लाह जिंदगी अंदर आ जाओ फरमांदन जमाना हो सकता है तू साडा हो ही नहीं सकता अच्छा ये बंदा ना परेशान थी है आदे मिंबर ते बहन वाले मेरे पासे डिठे ही नहीं आदन जमाना हो सकता है तू साडा हो ही नहीं सकता हुण जेड़ा बंदा हाजिर बैठे हाथ चा के ताईद न की अरमान लग सी अली फरमांदन ज्यादा सोच नहीं जै ते को मकार फनकार अयार बना के मेरी बारगाह च भेजे मैं अली ओदियां नस्ल ही जानदा ए सलामत यार सलामत जिंदगी दराज हो यार फरमांदन मैं अली ओदियां नस्ल ही जानदा अच्छा अगे परेशान आई हुण पैरों तलों जमीन निकली है दो त्रै बंदे इत्थे परेशान बैठे उन्हां दी परेशानी में इसे 70 ते दूर कर छोड़नी है ये ज़हन सुचींदा है आहदे मिंबर ते बहन वाले मेरा ज़हन पड़े इस वक्त सोचे अली फरमांदन ज़्यादा सोच नहीं एक बंदे बे बंदे नूं लिखे हन 5 सवाल वो कुछ सवालों के जवाब नहीं आउंदे ओ पूरी कायनात दा चक्कर लाया है दरवाज़ा अली दा नज़र आया है हज सलामत जिंदगी अंदर आ मौला फरमांदन मैं अली कल्ला इंसानां दा इमाम नहीं मैं अली 18,000 जीरो दा इमाम हाँ अली फरमांदन मैं पिया देना खुतबा मस्जिद जे को पहले लफ्ज़ याद हमें लुत्फ लवना है अली फरमांदन मस्जिद मेरे 3 पुत्र मौजूद हैं तय कुछ चाहिए सवालों के जवाब दिल आखी सवालों के जवाब हसन तो लै लाए दिल आखी हुसैन तो लै लाए दिल आखी अब्बास तो लै लाए अस्सलामत अच्छा जलालपुर भट्टियां वाले अजीम मददार हुण जाकरी दावा नहीं सैदां दी अता ते मान है
اس جملے تے میری سوچ تو ڈھیر میں داد ملی ہے، دعائی ملی ہے۔ ہن میں ویکھنا ہے جلال پور بھٹیاں والے کتنے وڈے مہمان نوازن، پہلے بندے کو گھن کے آخری بندے تک۔ علی فرمائے سوالاں دے جواب میرے پتراں تو لے لے، اے ٹردا آندا ہے تے ذہن وچ سوچیندا آندا ہے، ٹردا آندا ہے تے ذہن وچ سوچیندا آندا ہے۔ آہدے منبر تے بہن والے نو میرے سوالاں دے جواب نہ ہناندے، اے چھوٹے بچے کیا میرے سوالاں دے جواب دے سن؟ اس گل ذہن وچ سوچئے۔ حسن امام دا ہاتھ دی کلائی چاہے فرمیندن او ابن اصفار میرے بابے دے بارے سوچنا بند کر، میں حسن تیریاں سوچاں دا امام ہاں۔ السلامت یار، السلامت من یار، زندگی دراز ہو، زندگی دراز ہو یا علی، زندگی دراز۔ کل تو میرا چند دوترے ڈبے تھے بے لاؤنن ساؤنڈ نال، میں حسن تیریاں سوچاں دا امام ہاں۔ اگے بھائی جان کیا پریشان آئی، ہن پریشانی ڈھیر ودی ہے بھائی دنان۔ آتے اگے ممبر تے بہن والے میرا ذہن پڑے، ہن چھوٹا بچہ میرا ذہن پڑے، جیڑا علی نو سچا امام سوچیندا نہیں منیندے، اس بندے نال میری گل ہے اس وقت سوچے۔ حسن امام فرمیندے زیادہ سوچ نہیں تو سوچیندا کھڑے، اے چھوٹا بچہ سوالاں دے جواب کیویں دے سی؟ فرمیندے زیادہ سوچ نہیں، علم لدنی دے مالک علی دا پتر، علم لدنی دا مالک حسن پیادا، سوال ہی آپ رسے سا، جواب ہی آپ رسے سا۔ السلامت یار، السلامت، زندگی دراز۔ سوال ہی آپ رسے سا، جواب ہی آپ رسے سا۔ یہ پریشان تھی ہے، مولا فرمیندن پریشان نہ تھی۔ کاغذ قلم دواچہ نوٹ کر، پہلا سوال وہ بندے لکھا ہے جو مشرق تو مغرب دے درمیان فاصلہ کتنا ہے؟ نیاز حسین توجہ، مشرق تو مغرب دے درمیان مسافت کتنی ہے؟ مشرق تو مغرب دے درمیان ڈسٹینس کیا ہے؟ حسن فرمیندن کاغذ قلم دواچہ نوٹ کر، مشرق تو مغرب دے درمیان فاصلہ ایک دیندہ ہے، سورج مشرق جو طلوع ہوندہ ہے، مغرب جو غروب ہو ویندہ ہے۔ مولا فرمیندن دوجہ سوال اون ایک کیتا ہے جو زمین تو آسمان دا فاصلہ کتنا ہے؟ حسن مولا فرمیندن زمین تو آسمان دا فاصلہ یہ کچھ ہے جو مومن دی صدا لگی ویندی ہے، مظلوم دی آہ لگی ویندی ہے۔ تریجہ سوال مولا فرمیندن وہ ایک کیتا ہے جو حق اور باطل، سچ اور جھوٹ دے درمیان فرق کیا ہے؟ اتنا بہت بڑا تبلیغی جملہ۔ حسن مولا فرمیندن حق اور باطل، سچ اور جھوٹ دے درمیان فرق یہ ہے جو اکھا نال ویکھیں سچے، جو کنہ نال سنیں ضروری نہیں سچ ہوئے۔ یا اچھا ہن جڑے نجف اشرف دے زوار بیٹھے ایک دفعہ ہاتھ چاہو، کافی تعداد مولا دے زوار بیٹھے این جملے دے صدقہ انہا سارے عزداروں مولا زواری کراوے، جڑے وادی و سلام قبرن لیگ کے آئیں انہاں بندن میں لطف آسی، دوجے بندن میں لطف آسی، مولا او جا دکھاوے۔ مولا فرمیندن چوتھا سوال ہوئے کیتا ہے جو مرن دے بعد منافق دی روح کتھا ویندی ہے، مرن دے بعد مومن دی روح کتھا ویندی ہے؟ حسن فرمیندن منافق کائنات دے کہیں کونچ مرے، مدینہ مرے، مکہ مرے، ان دی روح وادی برہوت ویندی ہے۔ مومن کائنات دے کہیں کونچ مرے، ان دی روح وادی و سلام نجف اشرف علی دے قدمائیں ویندی ہے۔ اے ہر سلامت یار، ہر سلامت ہوں یار، ہر سلامت ہوں، زندگی دراز ہوئے۔ آخری 70 فضیلت دی مولا فرمیندن ان پنجواں سوال ایک کیتا ہے جو اللہ نے اپنی پوری کائنات او کیڑیاں ڈاہ چیزاں بنائیں جڑیاں حکمت غالب ہیں۔ نیاز حسین توجہ، مولا فرمیندن اللہ اپنی پوری کائنات تے غالب بنائے لوہا، اللہ لوہے تے غالب بنائے آگ، اللہ آگ تے غالب بنائے پانی، اللہ پانی تے غالب بنائے بخارات، اللہ بخارات تے غالب بنائے بدل، اللہ بدل تے غالب بنائے ہوا، اللہ ہوا تے غالب بنائے ہوا چاون اللہ فرشتہ، ہوا چلاون والے فرشتے تے غالب ہے موت، موت تے غالب ہے ملک الموت۔ حسن فرمیندن ملک الموت تے غالب ہے اللہ دا امر۔ حسن فرمیندن نحنو امر اللہ ہے، کائنات میں جو پھیلا ہے وہ نور جلی ہے، ارے دارین
پہ ہے جس کا تصرف، ہم وہ ولی ہیں۔ ارے موت جو ہے ملک الموت پہ قابض، جو موت کو مارے میرا بابا علی ہے۔ السلامت یار، السلامت یار۔ عظمت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی، کیونکہ عزاداران مظلوم کربلا، کیونکہ اے اشرا حسین مظلوم دی غربت رومن واسطے مخصوص ہے۔ اج بھائیاں حکم دیتا ہے جو ساکوں داخلہ کربلا سنا۔ عزادار ماتمیوں بزرگ شیر پڑھ دیں، لوگ زمین خرید کریں دن تے اناج اگامن کیتے، حسین زمین خرید کیتی، بھائیو پتر دفنامن کیتے۔ اجر و کمان اللہ، اجر و کمان اللہ۔ ماں حسین دراز میں لکھ دو لوگ زمین خرید کریں دن تے اناج اگامن کیتے، حسین زمین خرید کیتی، بھائیو پتر دفنامن کیتے۔ جتنے ماتمی دار آئے بیٹھے ہو، 28 رجب حسین نانے دا شہر چھوڑے، کئی پڑھ دن دیگر دا ٹائم، کئی پڑھ دن ادھرات لے، روایتاں دوئیں ٹھیکن، جائیں اٹھ باندھے ڈٹھے نو دیگر لکھیے، جلال پور دے ماتمیوں جائیں اٹھ ٹر دے ڈٹھے نو اس ادھرات لکھیے۔ اجر و کمان اللہ، اجر و کمان اللہ۔ ماں حسین دی راضی ہوئے، شالا اپنے دکھاں اچھ کڑھائی نہ روو۔ جتنے ماتمی دار مجلس سے چائے بیٹھے ہو، بڑا اوکھا حسین نانے دا شہر چھوڑائی۔ 28 رجب نانے دا شہر چھوڑے، ماتمی دارو 3 شعبان حسین مکہ پہنچے۔ سفر بندہ 350 میل۔ جتنے دار بیٹھے نیڑے اوکھا کریں دا بھی تاں دور کھڑ کے پڑھدا۔ ماتمی دارو سفر بندہ 350 میل، حسین دے 5 دہاڑے لگیں۔ عزادار ماتمیوں میں نے بول کے جواب دے وجہ کیا ہے؟ وجہ ہکا نظر آن دیئے، تاریخاں چاہ کے دیکھ، ایک تا حسین دے نال او بھینا ہیں جڑیاں مسلح تو لاندیاں ہیں تے دائیاں سہارے دیں دیاں ہیں۔ اللہ مان ماں حسین دی راضی ہوئے۔ دوجہ مدینہ تو مکہ دے درمان ماتمی دارو 14 ایسے گاؤں جتے حسین قیام کیتے ہیں۔ حسین نانے دی شریعت دا پیغام دیتے، حسین فرمایا میرے نانے دے دین تے اوکھی بن گئیے، میں حسین بہنہ رلا کے وطن چھوڑ دیتے، تو انہوں تبلیغ دی دعوت دینا۔ ماتمی دارو اے آدن حسین تو بہنہ رلا کے جنگلیں چنہ من، اسا اپنے گھر خالی کرنے ہیں، سادے گھر قیام کر، اسا تیری خدمت کرنے ہیں، لیکن حسین سادی مجبوری ہے، سادی ہیں یزید نال رشتہ داریاں۔ اللہ مان ماں حسین دی راضی ہوئے۔ سید رو کیا دے تسا رشتہ داریاں نبھاؤ، بھین تے بھرا دی اوکھے سوکھیاں جنگلیں چنے بھویسو۔ عزادارو ماتمیوں 3 مظلوم امام مکہ پہنچے، 4 مہینے حسین اللہ دے گھر دا مہمان نہیں۔ اس 4 مہینے دے عرصے کافی لوگ حسین کو لائن، حسین پردے داراں کو جنگلیں چنے گھنوان، استے کو رہن دی دعوت دینے ہیں۔ شبیر رنے ادھے مکہ دے رہنا لے میری منزل مکہ نہیں، میری منزل دا نا ہے کربلا۔ ماتمی دارو اس 4 مہینے دے عرصے دے وچ جڑا ماتمی ادھے مجلس سے چاندہ تے میں کرومن نہیں آندہ، بہن تے بھرا بھائی والا ہک بین المشورہ کیتے، آلیہ سین رو کیا دیئے حسین جڑا نانا محمد جنگ تے ویندہ ہے نا، نان نال ہوندہ ہے ہک علی، حسین تیرے نال پیاندن 4 علی، اگر 4 علیاں تلواراں چکڑیاں قیامت تو پہلے قیامت نہ آوے سی۔ رو کیا دیئے حسین میں مشورہ دینیاں، محمد حنفیہ نو مدینے بھیجا، قبر نبی دا مجاور بنا چا، بھی 18,000 بندیاں کوفے چو خط لکھن،
مسلم نو سفیر بنا کے کوفہ چ بھیج کیڑا ماتمی ہے جیڑا دے رومن دا ڈا نہیں آندا رو کیا دیے بچ ویسن دو علی فرمیندی ہے سجاد دا زامن تو پیوان عباس جانے میں زینب جانا اللہ مان یا سیدہ مولا پرسہ قبول کرے ادھیے جتھا آکسیں خیمے لا چھوڑے سی جتھوں آکسیں خیمے پٹ گن سی ماتمی دارو 8 ذی الحج شبیر فرمیندن عباس اعلان کرا احرام پاؤ اساں بہن بھرا آخری حج پڑھنا چاہنے ہیں عزدارو حسین دے حکم اچ دیر ہو سکتی آئی عباس دے عمل اچ دیر کوئی نہیں ماتمی دارو شبیر احرام پا کے طواف دا ارادہ کیتے یا کعبے چو آواز آئیے حسین بس کر عزدارو ماتمیوں توحید دی آواز پیان دی حسین 300 تیرا قاتل حاجیاں دے لباس اچ تلواراں لکا کے دوران طواف تینو قتل کرن دا ارادہ رکھ دینا اور حسین تو تجان دینا تیری منزل مکہ نہیں تیری منزل دا نا کربلا آئے عزدارو ماتمیوں حسین ڈٹھائے عباس کو آندہ رو کیا دن عباس جی میں آکھم نا احرام پوا میں حسین پیادہ احرام لبھا قدمت ہتھ لا کیا دے مولا تیرا حکم سے رکھی دے لیکن نوکر منت کریں دے ہنے آکھائی احرام پوا ہونا دے احرام لبھا وجہ کیا ہے شبیر دے منہ چو نکلے 300 میرا قاتل اللہ ماں حسین دی راضی ہوئے ماتمیت دارو 300 قاتل دا نہ آئے عباس دیاں تلیاں زمین تے آ لگیاں ادھے سردار تا 300 ہوئے اگر 3 لکھ ہوئے میں ایک عباس جیندہ ہوں ماتمیت دارو فرمیندن عباس میری منزل مکہ نہیں میری منزل کربلا ہے ماتمیت دارو شبیرہ کھڑے کعبے دے کول تے کعبے کو ڈٹھیس تے حسین رننے کعبے چو آواز آن دی حسین روندہ کیوں میں رو کیا دے تیرا خرچہ ڈٹھیں میں کو اپنا خرچہ یاد آیا ہے عزدارو یہ لفظن تے مکان واسطے ماتمی عزدارو پتھر ہی روندے ڈٹھیں کعبے چو آواز آن دی حسین کیڑا خرچہ فرمایا تیرے تے بڑی محنت لگی تے کو میرے ڈاڈے ابراہیم بنایا نال مدد کی تھی میرے ڈاڈے اسماعیل میرا خرچہ ڈھیرے میرے نال مدد کرامن آلا 71 اسماعیل ہونا ہے اللہ یا سیدہ سیدہ دے اس گالی میں نے ڈھیر نہیں روایا گل اگلی روین دیئے کعبہ تیرے اتے سیاہ رنگ دا لباس ہے سیاہ رنگ دا کپڑا ہے جڑا ماتمی مجلس سے چایا بیٹھا ہے سیدہ دے میرے معلہ واسطے غلاف واسطے میں کو زینب بھین دی چادر دی لوڑ پوستی اللہ مان ماں حسین دی راضی ہوئے شبیر کعبے علیہ پاس سے دیکھ کے رو کے کھڑا دے جتھا میں تعمیر دا کم کرنا ہے او کو آہدن کرب بلا ہے میڈا پہلا حج وچ مقتل دے پڑھنا ہے آن دی مائے سید رو کیا دے کلثوم فضا دے نالا سے میری دکھیا دھی کبرا ہے اجنیاں سمجھ غلاف کا بیدا میری چمسن سرخ ابائے اللہ مان ماں حسین دی راضی ہونے جڑے عزادار مجلس سے چائے بیٹھے بڑا اوکھا اللہ دا گھر حسین چھوڑے پہلی منزل تے پہلے نقصان دی خبر ملی ہے پتہ لگا اس نا جو سفیر کوفہ چ مارا گیا ہے سدھا عباس دی بہن دے خیمے چاہے ماتمی عزادارو شبیر بھنیں جیاں نو ان پیار کیتے جی میں یتیمہ نو پیار کریں دے اور جمانو لاہور علی سین حقل مار کیا دیئے آلیہ میں نو پرچا میں لٹی گئی اللہ مان ماں حسین دی راضی ہوئے جتنے ماتمی عزادار مجلس سے چائے بیٹھے ہو کربلا تو ایک منزل پہلے یکم محرم حسین دی پئیے آسمان دے چند نگاہ ڈھا مار کے رنے شبیر
رو کے آدھے چڑھ پیئیں جنہ میریاں بہناں دے جنگلیں چوال کھلائے اللہ مان اللہ مان ماں حسین دی راضی ہوئے ماتمی دارو 2 محرم حسین کربلا پہنچے 2 روایتاں مل دیں بھائی جان پہلی روایت مل دیئے جو ہور گھوڑے دی واگے ہاتھ پایا تے عزادارو بطول دا چمن کربلا لے پیا دوجی روایت ماتمی دارو حسین دے گھوڑے دے قدم کربلا اچ رک گئے مرتجیز دے قدم رک گئے اپنی بولی اچ بول کے دے مولا جے تو امام میں حکم دے میں تا قدم چاہاں لیکن میری مجبوری ہے او منزل آ گئی ہے جندہ تیرا خدا نہ لوادہ شبیر فرمین صحابی نے بھیجنے ون نال علی علاقے چو پتہ کر این نگری دا نام کیا ہے صحابی واپس واللے ادھے مولا ایک نئے نواز دین دن فرمایا وات ون پوچھا واپس واللے ادھے مولا شت فرات یہ دن فرمایا وات پوچھا اندہ کوئی اور نام بھی ہے ہن ماتم کردہ یا صحابی واپس واللے ادھے مولا لوگ پیا دننو کربلا ہی سڑیں دن سید رو کیا دے عباس محمل بہا سادے کسن دی نگری آ گئی ہے اجر و کمان اللہ اجر و کمان اللہ مقدمین پڑھ دین حسین کربلا دی مٹی چاہیے تے دیکھ کیا دن کربلا دی خاک میں حسین تینو خاک شفا بنا گیا عزدار و ماتمیوں امام نل کائنات دی ہر شے کلام کر دیئے زمین کربلا حسین دے پاسے رٹھے تے رو کیا دیئے میری آبادی ناممکن ہے پردیسی ڈیرے لا نہیں اتو کل مرسل نقصان اٹھا گئے تمہیں قسمت کو ازما نہیں زمین کربلا حسین دے پاس دے کیا دیئے تو شریف نفیس معلوم تھی دیں تیرے قابل آب و ہوا نہیں تیرے نالن محمل بھینی دے اے بن آباد جگہ نہیں اللہ مان بڑے درداں لے ازادار بیٹھے ہو ماں حسین دی راضی ہوئے جتنے ماتمی دار بیٹھے ہو فرمیندن عباس جلدی کر خیمے لا دریا دی منتے ساڑے نال ہن چھوٹے چھوٹے بال تے چھوٹے بالن اترے ڈھیر لگ دیئے ماتمی دارو 2 محرم عباس خیمے لائن تے معمل بیٹھن فرمیندن عباس کربلا دی تاریخ پہ لکھین دیئے عباس تیری منت کرے نا آلیہ دا معمل نہ بہاویں آلیہ لہوے اسا استقبال کرنے آج میں حسین وسداں آلیہ دے قدم ہومن میں حسین دے زانو ہومن عزدار و ماتمی عباس فرمیندن سردار جے تو آدے زانو ہومن وقت سہارا میں عباس دے بازوان دا ہوئے عباس دے بازوان دا سہارا ملے علی اکبر دوڑے رو کیا دے میں برکاں بھلین دی رہی ہے نالین میں جڑے نا علی اکبر نالین جوڑیے باہمیں چھوٹے ہیں اون محمد پردہ بنایا ہے جتنے عزادار بیٹھے ہو آج 2 محرم آلیہ کربلا لتھیے شامل پھس مو کر کے آکھو علی دی دھی کیڑی وسدی ہمیں زانو حسین دے آئین بازو عباس دے آئین کیڑی مجبوری آئی 11 محرم نہ کوئی چڑھاوان اللہ یا سیدہ یا سیدہ کربلا یار ماں حسین دی راضی ہوئے آکھو علی دی دھی کیڑی مجبوری بن گئی یا 11 محرم کہیں پاسوں اکبر دی لاش کہیں پاسوں عباس دے بازو کہیں پاسوں حسین دی لاش جتنے ماتمے دار بیٹھے ہو 3 دفعہ کربلا جدہ پہنچنا علی دی دھی تے غشت آ رہی ہوئے میں بالکل وین دے قریب آ گیا ماتمی دارو پہلی دفعہ جدہ علی دی بے اولاد دھی دا وین آئے آدھی یہ سمجھ نہیں آندی جیڑے ویلے دے کربلا آئے ہیں میں نو فرات چو غازی دے وین دی آواز آئی ہے اللہ مان ماں حسین دی راضی ہوئے دوجی دفعہ ماتمی دارو آلی حسین دا وین بلند ہوئے رو کے آدھی حسین جدن دے کربلا آئے ہیں میں سر تے چادر کرے نیا میری چادر لہے ویندی اجر و کمان اللہ جتنے عزاداران مظلوم کربلا مجلس حسین چائے بیٹھے ہو اتنا رونین علی دیاں دھیاں
فرمائندن عباس میں ہاں زمانے دا امام میرا کوئی نقصان نہ ہو ونجے اے 12 مربع میل ریاست بنی اسد دی مشترکہ زمین ہے لگا ون بنی اسد دے لوگن واقتوں زمانے دا امام پہ اثرین ہے عزدار و ماتمی و شبیر دیتا حکم عباس صبح لے قدم چاہ کے اچھے جائیں ٹبے تے چڑھے فرمائندہ بنی اسد دے لوگو تو میرا سرزار پہ اثرین ہے عزدار و ماتمی و کل مرد نہیں دوڑے جوان نہیں دوڑے بڑھڑے تے بچے نال دوڑ دے آئے ایک بے نودے آدن یا اور جندن نوکر ایڈا سوڑا ہے اللہ جانے سرزار کے دا سوڑا ہو سے اجر و کمان اللہ ماں حسین دی راضی ہوئے میرے لفظاں تے توجہ کرائے جتنے عزدار ہو اگر سمجھ آندی پہیے ہائے کر چھڑائے ماتمی عزدار ہو مر ونیا حسطرہ نہ بنا سارے بنی اسد لوگاں حسین دے چگردوں حالہ بنائے بنی اسد جوان ایک بے دکانال مولائل آدن سمجھ نہیں آندی کہیں وسد ملک دا بادشاہ لگ دائے آدھے اللہ جانے کیڑی مجبوری بن گئی ہے بہنہ رلا کے جنگلائے چایا بیٹھا ہے علمان علمان یا سیدہ حوصلے نال سیدہ دے بنی اسد لوگو میں زمانے دا امامہ 12 مربع میل ریاست میں حسین خرید کرنا چاہنا آدن مولا غیر آباد بن جا رہے مولا آباد ہون دے قابل نہیں سیدہ دے میں انہوں اللہ بناونا ہے جتنے ماتمی عزدار مجلس جائے بیٹھے ہو آدن مولا دکھان دا مرکز ہے جتنے عزدار مجلس جائے بیٹھے ہو سیدہ دے میں آباد کرنی ہے ایک بزرگ اٹھائے آدھے حسین تیری منت کریں نہیں آئیں جنگل چھوڑے سنو بزرگ ڈاس گائیں اے او جاہے نبی ہس دے آئیں رون دے ٹر گائیں سیدہ دے او نبی آئیں میں حسین سیدہ دے نبی کلے آئیں میرے نال میری زینب آئی ہوئی ہے سیدہ دے میں کو سمجھنا ہے زینب شام علمان حوصلے نال ماں حسین دی راضی ہوئے میڈا مولا میں کو طاقت دے لفظ پڑھ لما زندگی دا پتہ نہیں بھائی عدنان اوکھیاں جائیاں 17 اگر ساؤنڈ ساتھ دیں دا مکمل سنا مہا 2 جملے پڑھ کے سلام بیا کریں لا ماتمی عزدار آدن حسین سانم بزرگ دس گئیں جائیں زمین آباد کرنی ہے اس خون لاؤنائے آدن حسین اسا حل چلیں نہیں آئے زمین جو خون بہران دائے خون دا لفظ آیا ہے سیدہ دے میرے کول رنگ دا خونے میرے کول 90 سالاں دا جونے 70 سالاں دا حبیبے سیدہ دے میرے کول 34 سالاں دا عباس سیدہ دے میرے کول اوئے جڑا ماں کو ماں حوصلے نال جی بابا جی راضی روائے جتنے عزدار بیٹھے راضی روائے زندگی دا پتہ نہیں ماتمی عزدار اوکھیاں جائیاں 17 تھے آگیاں حسین فرمیندن میں زمین خرید کرنی ہے آدن مولا ان دی قیمت کوئی نہیں غیر آباد مفت دینے آئے سیدہ دے میں امامہ سید صدقہ حرام ہوندہ ہے غریب آدھے اگر 12 مربع میل ریاست آباد ہوئے ان دی قیمت کتنی بن دیئے ایک بزرگ آدھے پردیسی اگر زمین آباد ہوئے قیمت بن دیئے 30,000 دینار سید آدھے کے یاد کرے سو آباد زمین 30,000 دینار میں حسین توانو 60,000 دینار دینا 60,000 دا لفظ آئے غازی دا متھا کوت سے آئے آدھے اکبر دا بابا سفر جو پیسے خرچ ہو گئے عباس لفظ مکر خیمہ جو عالیہ دی حق لائے آدھی عباس میں کوئی غریب میرے ساور امیر میرے پیک امیر علمان
یا سیدہ یا سیدہ میں تو اتنی کوشش کر سکتا مکھان تینے بڑی ہے ماتمی عزدارو پیسے ادا ہو گئے زمین تے عزدارو دستخط ہو گئے ایک جوان نے جڑا اٹھین دائے وات بہ وین دائے ہن جائیں بندے ماتم کرنا ہے آخری لفظ دے ممبر چھوڑیں دا پیا حسین دے سامنے اٹھ دائے وات بہ وین دائے آدھے سخیہ تیری منت کرے نا انہ تیرے نال دھوکھا کی دائے 8 دہاڑے سودا نکار آدھے وجہ کیا ہے آدھے اج 2 محرم ہے آدھے 5واں سال محرم دا چن چڑھ دائے آدھے ڈامی دا ڈی آئین پہرا تھے آندائے آدھے انہ ٹبیاں چاہے ایک مستور آندھی ہے جہن دے دوئے ہاتھ پاسے تے ہوندے آدھی ہے مائے کت کے تھروما مائے دریاوہ تھروما مائے جنگلائے چروما اچھا زدارو کنجوسی نہ کریں دا ایک بزرگان دا وین سڑے نہ زندگی دا پتہ نہیں جہندہ ہاتھ لمات مستے بڑھائے حسین زمین دے کاغذ بنی اسد دے سردار نو واپس کی دیں سیدہ دے میں زمین تو انہوں حبا کریں لا سیدہ دے میں کس ونجنا ہے میرے بعد میری بھین زیور پاک ٹر ونجنا ہے سیدہ دے ایک میری وصیت یاد رکھا ہے میری شہادت دے بعد اتھے مزار بڑھنا ہے لوگاں زیارت تے آمنا ہے انہاں دی ترائے دے ہاڑے خدمت کرائے ہون حسین بنی اسد لوگاں دے پاس موگی دائے سید رو کے آدھے خدا کارنا غریبات یہ ملتا لواہے چا سید رو کے آدھے سمجھ کے لا شپر دے علمان ماں حسین دی راضی ہوئے ماں حسین دی راضی اچھا میں نو کرا سید رو کے آدھے خدا کارنا غریبات یہ ملتا لواہے چا سید رو کے آدھے سمجھ کے لا شپر دیسی دی توڑے دا فلا جیڑا بندہ دے مجلس سے جانا رومن نہیں آنا سید رنت رو گیا دے غسل دے من دی حاجت تا نہیں ہوندی شہیدہ کو سید رو گیا دے جیڑی حالت دے وچ ہوولا میت قبر علمان جڑا حلقے دا ماتمی ہاتھ جاوے حلقے دا ماتمی ہاتھ جاوے حسین یوجیاں مین کی دائے نگری کربلا دی حل گئی ہے سید شہیدہ نے مقام مدد حسین ہے سید رو کے ودا دائے اتھا میدہ او جون ہووے دے نالوں دے حبیبو یا حسین سید رو کے کھڑا دائے میرے اکبر تے اصغر کو میرے رلے میرے اکبر اچھا بات سارے ماتم کرو سید رو کے آدھے میرے اکبر تے اصغر کو میرے رلے سید رو کے آدھے میرے اکبر تے اصغر کو میرے